اتنا حساس مسئلہ ہے ختم نبوت دا. میرا بہرحال اج ٹاپک نہیں چل دیا گل وچ آ گئی. کدی آئے انشاءاللہ میں بیان کراں گا ختم نبوت دے حوالے نا. اور ساڈے موجودہ معاشرے دے اندر کئی لوکاں دے مرزئی رشتہ دار نے انہاں دے معاملے چ نرم گوشہ رکھ دے نے. کئیاں نے انہاں نو رشتے بھی دیتے نے رشتے لے بھی نے. کیڑا منہ لے کے جائے گا قیامت دے دن نبی دی عدالت؟ جڑا کاروبار کردا ہے وہ حرام ہے، وہ حرام کھا رہا. گل لکھ لو، میں تھلے لکھ کے سین کر دینا. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم امی بن کے آئے. امی دا معنی آئے وے ایک نا مائیکل ہارٹ گزرے ہے. مائیکل ہارٹ عیسائی رائٹر سی. انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان. دنیا کے او دے ٹائٹل تے اتے انہیں لکھیا ہے کہ دنیا دا سب تو عظیم انسان دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. وہ عیسائی نو پوچھا ایک بندے نے رائٹر نو پہ تھوڑا تے نبی عیسیٰ تے تو مسلمانہ دے نبی دا اتے فرینڈ تے نام لکھیا ہے. تو انہیں جڑا جواب دیتا انہیں کمال کر چھڑی. انہیں پتہ کی کیا؟ انہیں کیا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہ دے 5 استاد کہ دے 10 کہ دے 20 کہ دے 30. لیکن دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے رب نے استاد بنائے گئے. بلکہ آقا فرماندے نے انما انا بعثت معلما، میں پوری دنیا دا استاد بنا کے بھیجا گیا. تے جگاں دے پیر آئے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. میرے نبی نے قرآن حدیث پڑھایا. کتھے آئے؟ آئے ڈانگریاں دے وچوں، آئے ان پڑھان دے وچوں، آئے اجڈان دے وچوں. اللہ اللہ تے آئے کنہ چوں جنہاں نو دین دا پتہ ہی نہیں، جنہاں نو زندگی گزارن دا پتہ نہیں. تے بابا جی فرماندے نے مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا. راؤں پولیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وخان آیا. پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا آیا. آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے ستڑے نصیب جگاں آیا. لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرے نبی آئے انہاں قرآن سکھایا تے حدیث سکھائی. آیا مزمل، آیا مدثر، طٰہٰ آیا، یاسین آیا. دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا. سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا. رب کلیا نور مبین آیا. اوہ قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا. اچھی شان والا، اچھی آن والا. سانو خبر اے ملی ہے پیغمبران تو زمین والے آندھی کی گل کرنی شان نگ گئی ہے اگے امبران تو. جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندران تو. حسین ہو برسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبران تو. اللہ
میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے آن دا مقصد قرآن دا پڑھانا ہے اور اپنے بچیاں نو قرآن تسی بھی پڑھاؤ. اگر 4 بچے نے نا ایک بچہ اللہ دے دین واسطے وقف کر دے, ایک بچہ. یارو تیرے کو لکھاں دولتاں نے, کروڑاں ارباں روپیہ, زمیندار ہیں, کاروباری ہیں, تاجر ہیں, اگر تیرے مرن تو بعد اگر تیرا بچہ جنازہ پڑھان جو گا نہیں نا تیری دولت کسے کھاتے دی نہیں. یہ گل یاد رکھ لے, کم از کم 4-5 پتران دے وچوں ایک پتر اللہ دے دین واسطے وقف کر جا, تیری میت اگے پئی ہوئے تو تیرا پتر رو رو کے تیرے واسطے دعاواں کرے. میں کہنا اس باپ جنہ خوش قسمت کائنات ہے ہی کوئی نہیں, بول دے نہیں. تے جدا پتر یا اولاد بعد دے وچ نہ نماز پڑھے تے نہ انہوں دین دا پتہ ہوئے تو انہوں قبر چ کٹھا ثواب ملنا ہے. نبی علیہ السلام نے فرمایا نا کہ 3 چیزاں بندے نو منقطع نہیں ہوندیاں مرن تو بعد, 3 چیزاں بندے دے نال جیندیاں نے. پہلی ایتھے رہ گئی, زمین ایتھے رہ گئی, مربے ایتھے رہ گئے, کاروبار ایتھے رہ گئے, تیریاں دکاناں ایتھے رہ گئیاں, مارکیٹاں ایتھے رہ گئیاں, پلازے مکان ایتھے رہ گئے. تے تیرے نال کی گیا ہے صدقۃ جاریہ, تو مسجد بنا دیتی ہے, مدرسہ بنا دیتا ہے, تو مر گیا ہے ہن اس مسجد دے وچوں قرآن حدیث دی آواز بلند ہونی ہے, تینوں برابر دا ثواب ملنا ہے. دوسری چیز کی او علم ينتفع به, علم پڑھایا ہے, علم لوکاں نو سنایا ہے, لوکاں نے تیرے کو سنی ہے, لوکاں نے شرک چھڈیا توحید تے آئے, بدعت چھڈیاں سنت نو قبول کیتا ہے. اے اہل شرک نو چھڈ کے اہل توحید تے قائم ہو گئے. تیریاں تقریراں سن کے لوکی نمازی ہو گئے, لوکاں نے شرابہ تو توبہ کر لئی, بدکاری تو توبہ کر لئی. یہ بھی تیرے واسطے صدقہ جاری. تے جے تو علم پڑھایا اگو تیرے شاگرد پڑھاندے رہے, وہ جا کے انہاں مدرسے بنائے, حدیث پڑھاندے رہے, تو قبر چ پیا ہے, تیرے شاگرد پڑھا رہے نے, تینوں برابر دا ثواب قبر چ ملدا ہے پیا. تے تیسری چیز ولد الصالح, نیک اولاد. نیک اولاد دنیا دے اندر قرآن پڑھ دیئے, ثواب جڑا ماں باپ نو پہنچ دا ہے. حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ, اکھاں تو نبینے نے, باپ نے نبینہ سمجھ کے داخل کرا دیتا ہے. میرا پتر معذور ہے, کتے قرآن دیاں 2-4 سورتاں یاد کر لے گا, کتے نماز پڑھا لے گا. ہن باپ دی جانے بلا انہیں قرآن دا بھی حافظ بن جانا ہے, انہیں بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا ہے. لیکن اگو شاگرد کون نے؟ علماء کرام سنو, حافظ عبد المنان وزیر آبادی دے شاگرد مولانا اسماعیل سلفی, مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ, حافظ محمد گوندلوی, سید داؤد غزنوی, یہ سارے شاگرد نے. تے جنہاں نو شیخ پنجاب کیا جاندا ہے حافظ عبد المنان وزیر آبادی. تے باپ دنیا تو فوت ہویا ہے, تے خواب چ باپ ملدا تے آندا پتر عبد المنان دنیا دی قرآن تو پڑھنا, جنت چ درجے میرے ودن ڈے. ایتھے آن کے پچھتانا کاش کہ میرے دجے پتر بھی نبینے ہوندے, انہاں نو بھی قرآن دے حافظ ہی بنا جڑدا. تے ہن کبو اے پتر نو حافظ او مولوی بنا کے جی اینو بھکھا مارنا ہے. کدی کو مولوی بھکھا مردا ویکھیا جی؟ مولوی جدوں مرے گا اترا ہو اوور لوڈ ہو کے مرے گا یا آپھر کے مرے گا. جیڑا مولوی بھکھا مر جے او مولوی نہیں. صحیح گل. ہن تے ماشاءاللہ مسول چنگیاں ضلع ٹیکسی انہاں نے مولوی بھکھے مردے ہی نہیں. تھوڑے کو اکتالی بھی ہے ڈوگراں والی عارف والے دے کول, اوتھے میں تقریر کرن گیا تو کہنے لگے مولوی یارو مولوی دوسرے پاسے چھٹی کر گیا. انہوں نے کہا چھٹی کیوں کی تھی؟ وہ تنخواہ بھی دیندے سن, چاول بھی دیندے سن, دودھ بھی دیندے سن, تے چھٹی کیوں؟ جی وہ چھٹی انہیں اس وجہ تو کی تھی. انہوں نے کہا 6 مہینے ہو گئے نے میں ایتھے آیا, تھوڑے پنڈ چ بابا ہی کو نہیں مریا. یہ تھوڑا صحیح گل سنا رہے ہیں. انہوں نے کہا بندہ ہی کو نہیں مریا یار. بندہ مرے پھر کل پھر تیجا پھر 10واں, یہ ساڈا ہے اوور ٹائم. تے وہابیو اساں تے سارا کچھ اپنا کٹ کے تھانوں حق دا راہ دسیا ہے, اسی اپنا سارا کچھ چھڈ کے تھانوں صحیح رستہ دتا ہے. تھانوں قرآن سنایا, حدیث سنائی ہے, شرک دے راہ تو تھانوں لایا, بدعت دے راہ تو تھانوں ہٹایا.
جہنم دے راہ تو لایا تے جنت دے راہ تے پایا ہے. الحمدللہ بے لوس اہل حدیث دے علماء نے بے لوس یقین کرو بے لوس جنی تو ہی خدمت کر دے ہو نا اینی تو مہاں میری گڈی تیل ہی آن جان دا کھائی جاتی. صحیح میں تھوڑا گل کہہ رہے دنیا واسطے نہیں. میں مسجد چ بیٹھا قرآن میرے اگے وے میں ذریعہ معاذ سمجھ کے تبلیغ نہیں کرتا نجات سمجھ کے کرتا ذریعہ نجات سمجھ کے. کاش مرن تو بعد اللہ اس تبلیغ میں میری نجات دا سبب بنا دے. خدا دی قسم کھا کے کہنا تھوڑے خطابات تھوڑے کو کچھ نہیں لیں دے. دوسرے پاسے ویکھو ایک نات کھا 3-3 لاکھ روپیہ لیں دے اتے جڑے سٹھے جاندے نے وکرے نے. ذاکر جڑا ایک گھنٹے دا 5.5 لاکھ روپیہ لیندا ہے ذاکر لاہور دے اندر. اس محرم دی گل دس رہا تے جدوں ایک گھنٹہ مکدا تے پھر نالوں آندا دوسرا گھنٹہ شروع کر دوں. پھر وہ جڑا مین بندہ ہوندا وہ کہے جی کر دو پھر نہیں تو نہیں اوتھے ہی گل ختم ہے. اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث ہے الحمدللہ. اس وجہ تو ساڈی تبلیغ اور اہل حدیث پھیل رہے ہیں. جتھے آج تو 10 سال پہلو ہڑپے کنیاں مسیتاں 20 سال پیچھے جاؤ تے ہن کنیاں نے. کوئی بستی کوئی پنڈ ضلع سائیوال دے اندر ایسا نہیں جتھے ایک اہل حدیث دی مسجد نہ ہوئے. یہ سب تبلیغ دی برکت ہے. اس واسطے اہل حدیثوں اپنے علماء دا تسی حق ادا نہیں کر سکا. پیچھے جائیے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ پیدل چل کے پنڈا چ گئے. پیدل میں ادھر لئیے ال گیا تے ریت دے ٹبیاں چ پنڈ تے میں کہا ایتھے کوئی آیا ہوئے گا تو پنڈ والے کہنے لگے آپ صاحب ایتھے حافظ عبد القادر روپڑی صاحب سر تے کتاباں چوک کے نا سڑک تو 10 کلومیٹر پیدل چل کے آئے. اللہ میری جماعت دے علماء جتھے لیٹے نے انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما. خدا دی قسم کھا کے کہنا اہل حدیثو اسی بھی کاروبار کر سکنے ہیں جی ہزاراں دے مجمع نو اہی واز کر سکنے ہیں ہزاراں دا اجتماع رب ساڈے کو مطمئن کرا سکدا ہے اہی بھی کاروبار کر سکنے ہیں. لیکن نہیں اس خالق حقیقی نے جڑا دنیا دا سب تو رب دے ہاں محب ترین انسان ہوندا ہے اللہ انہوں علم دی دولت را مالا مال کر دے. آج ساری جماعت دے شیخ الحدیث استاذ العلماء حضرت مولانا شیخ عبدالعزیز علوی رحمہ اللہ جڑے جامعہ سلفیہ دے شیخ الحدیث جنہ 50 سال بخاری پڑھائی ہے. آج جو اللہ نو پیارے ہو گئے نے اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. مولانا عبدالعزیز علوی صاحب دے پائی نے مولانا عبدالعلیم علوی سارے پرائی شیخ الحدیث نے ماشاءاللہ. عبدالعلیم علوی صاحب کو میں ترمذی پڑھی جامعہ اسلامیہ گجرا والے دے اندر 1994 دی گل کرنا پیا. سارے پرائی الحمدللہ شیخ الحدیث آج جو اللہ نو پیارے ہو گئے. میں اوندیاں خبر پڑھی تے میرا ایک کری رونگٹے کھڑے ہو گئے. میں واقعتاً نبی پاک نے فرمایا قرب قیامت علم اٹھ جائے گا. کوئی علم دا اٹھنا ہے نہیں عالم اٹھا لے جان. میرے بھائیو اللہ انہاں دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرمائے. تو میں بات کر رہی ہوں اپنے بچیاں نو دین دے عالم والد الصالح نیک اولاد نیک اولاد جڑی بچہ نو قرآن دا حافظ بنایا ہے قرآن دا قاری بنایا ہے دین دا عالم بنایا ہے. تیرا بچہ تیرے مرن تو بعد دعا کردہ ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. میں کہنا دنیا دیاں دولتاں ایک پلڑے چ رکھ دے دنیا دے سارے کاروبار ایک پلڑے چ رکھ دے اے دعا ایک پلڑے چ رکھ دے. جدو تیرا بچہ دعا کردہ آقا فرما دینے اللہ دے ماں باپ دا ایک درجہ جنت دے اندر بلند کر دینے. وہ درجہ کی ڈاکو ہے وہ درجہ کی ڈا جڑا بلند کر دینے. جنہ کو مسجد دا دے تھلے چھاتے ایڈا کو درجہ کما بین السماء والارض جنہ زمین اسمان دا درمیان خلا ہے نا آوے کو کڈا وڈا خلا ہے زمین اسمان دے درمیان 500 سال لگ دینے پہلے اسمان تک پہنچن دے. ایڈا وڈا خلا ایک درجہ جنت دا ایڈا جے
تے جدوں پتر دعا کردا ہے ایک درجہ چکیا جاندا ہے او دعاواں کری جاندا ہے اے تے جنت چ درجے بلند ہوندے جاندے نے سبحان اللہ سبحان اللہ امام ربیعہ گزرے نے نا مدینہ الرسول دے اندر امام ربیعہ نام سی انہاں دا تے انہاں دے باپ نے عبد الرحمن فروخ وہ گھروں چلے نے جہاد تے وہ 30,000 درہم نا اپنی بیوی نو دیتا بھی تیرا خرچہ ہے انہاں دے جان میں پتہ نہیں جہاد تو ہن کدوں ہونا ہے کدوں نہیں ہونا اے تیرا خرچہ ہے انہاں دے مرن تو بعد انہاں دے جان تو بعد نا اللہ نے بیٹا دیتا جدا نام سی ربیعہ امام ربیعہ انہاں نو کہندے سی یہ مدینے دے بہت بڑے شیخ گزرے یہ اللہ نے بیٹا دیتا ماں نے 30,000 درہم لا کے نہ تے اپنے بچے نو حدیث دا محدث بنا دیتا جدوں 30 سال تو بعد واپس آئے نا تو وہ 30 سال دا عرصہ گزر گیا سی تو پھر تھوڑا پتا بندہ بڑھا ہو جاندہ ہے جو دو جوانی سی تے آن کے نا تلوار دی جڑی اگے نوک نہیں ہوندی او دے نامے دروازہ اس طرح کھولیا کھولن دی کوشش کی تھی امام ربیعہ اندروں نکل دے ہن پے او جوان سے نا جے بچے سن 25-30 سال ساری عمر ہے تو انہوں نے دیکھا ہاں بابا کتھوں آیا کہ دروازہ کھولن دے ہیں کتھوں آیا کون ہے تو انہوں نے کہا بھی تو کون ہے تو پہلو دس نا یہ تو گھر میرا تو کون ہے وہ امام ربیعہ کہنے لگے گھر میرا ہے وہ بابا آکھے میرا ہے دعا پیو پتران دے اندر نا جدو گلان دی سختی آئی نا تو اچھی بولن لگ اندروں امام ربیعہ رحمہ اللہ دی والدہ آئی انہوں نے کہا پتر ہے تیرا باپ عبد الرحمن فروخ یہ جہاد تے گیا سی ہونا ہے شام دا ٹائم سی رات گزری نا تے اپنی بیوی نو اندروں 30,000 درہم دے گیا ہو دا حساب کہنے لگے سویرے تو ہی سوون تھکے ہو سفر کر کے آئے ہو سویرے تو انہوں دیاں گی تو ہی فجر جا کے مسجد نبوی پڑھنی پھر آیا تو ہن امام ربیعہ رحمہ اللہ رات دے ٹائم ہی نیرے چی باپ نو ویکھیا تے ملے نے کچھ پہچان بھی نہیں سی صبح ہن انہوں نے نماز فجر پڑھائی فجر تو بعد منبر تے بیٹھے قال رسول اللہ دا درس شروع ہو گیا اگے چٹیاں داڑیاں نے بیٹھے نے انہاں کلمہ اپنے ہتھاں وچ پھڑے نے تو حدیث لکھ رہے تے نال دے نو ایویں مار کے نا حج کہندا ہے یہ کون ہے اے جڑا درس دے رہا انہوں نے کہا تینوں نہیں پتا کون ہے نہیں منوں نہیں پتا ہے کون ہے یار ماشاءاللہ بڑا قرآن نے سنایا فجر چ پڑھے تے ہن نبی دی حدیث دا درس دے رہے وہ آندے نے جی عبد الرحمن فروخ نامی ایک آدمی ہے وہ جہاد تے گیا ہے وہ 30,000 درہم نا اپنی بیوی نو دے کے گیا سی انہیں سارا ہی لا کے نا اپنے بچے نو دین دا عالم بنا دیتا یہ زاروں قطار رون لگ پیا وچ تے روندہ روندہ اٹھ کے گھر جاندا ہے بیوی آندی ہے بھائیو کی ہویا کیوں روندے ہو پے بھائیو تھانوں میں حساب دیاں تھوڑے 30,000 درہم دا آندا ہے اللہ والیے بس کر دے تیرا حساب تے میں مسجد دے ممبر تے مصلی دے کولوں ہی لے آیا ہاں اگر ماواں نیک ہون تے امام بخاری پیدا ہوندے نے اگر ماواں نیک ہون تے امام مسلم پیدا ہوندے نے اگر ماواں نیک ہون تے بیٹے احسان لئی ظہیر حبیب الرحمن پیدا ہوندے نے بخاری دنیا تے آئے نے اکھاں تو نبینے نے سن لو بی بیو اگر آئیاں ہوتے امام بخاری اکھاں تو نبینے پیدا ہوئے تے بخاری دی ماں دی اللہ میں تیرے کو پتر لے آسی تے میں کیا سی انہوں حدیث دا محدث بناواں گی دیتا ہی تے اکھاں تو نبی نہیں دیتا ہی تے سجدے چ پہ گئیاں اللہ میرے بخاری نو اکھاں دیں گا تے پھر میں سر سجدے چ چکنا ہے آواز آئی بخاری دی ماں سر سجدے چ چکتے سہی میں تیرے بخاری نو اکھاں دی بنائی عطا کر دیتی ہے حضرت امام بخاری آندے نے ماں دی دعا تو ایسی بنائی ملی میں چاند دی چاندنی چ حدیث پڑھنا بھی تے حدیث لکھنا بھی پتہ ہے تو انہوں 11 سال دی عمر چ 70,000 حدیث دے حافظ سن امام بخاری اور 6 لاکھ حدیث حضرت امام بخاری رحمہ اللہ نے زبانی یاد سی اے جڑی بخاری انہاں لکھی ہے نا امام بخاری نے 16 سال چ لکھی ہے 8 سال رحمت دے پرنالے تھلے بیٹھ کے تے 8 سال روضۃ من ریاض الجنہ چ بیٹھ کے اور ہر حدیث تو پہلے غسل کیتا ہے ہر حدیث لکھن تو پہلے استخارہ کیتا ہے زمین دی دھرتی تے قرآن تو بعد صحیح ترین کتاب ہے جو صحیح البخاری